دوستو، ہن میں جیہڑے دوست نوں دعوت دین لگا، ساڈا چھوٹا بھرا، بہت خوبصورت لکھاری، خوبصورت سوچاں دا مالک۔ تہاڈی تالیاں دی گونج ہے، تاڑی مارو نا، اس نوں میں دعوت دیواں جناب خان مدثر خان بلوچ صاحب۔ آؤ جی خان صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں نہایت ممنون ہاں سارے دوستاں دا، اپنے استاد محترم اور دتہ ندیم نہرا صاحب ہوراں توں اجازت لیندے ہوئے بھئی چاچا تنویر صاحب، کہ کراں ست ست واری بسم اللہ، تہاڈی آمد بہوں اعزاز اے۔ جی بہت شکریہ، بہت مہربانی خیرات بھائی۔ کہ کراں ست ست واری بسم اللہ، تہاڈی آمد بہوں اعزاز اے۔ ممنون مدثر دل چوں آں، تہاڈے دل اچ قدر لحاظ ہن۔ اور میرے مان ودھائے نے گھر آ کے، ہووے تہاڈی عمر دراز اے۔ اللہ بزم ندیم نوں عزتاں دیوے، مینوں ہر اک سجن تے ناز اے۔ جی بہت شکریہ، بہت مہربانی بھائی ملک رب نواز واصف صاحب، بہت زیادہ مہربانی۔ کیا بات ہے بھائی۔ بھائی ملک رب نواز واصف صاحب، کوئی شیڈول توں ہٹ کے پڑھنا چاہنا جناب توں نہایت معذرت نال، اپنے استاد محترم جناب مہر دتہ ندیم نہرا صاحب ہوراں توں نہایت معذرت نال۔ کہ آیا دین دا رہبر بسم اللہ، ہوئے رجب دے پاک آغاز اے۔ جیندی مدثر پاک ولادت تے کیتے کل نبیاں وی ناز اے۔ جیندی آمد ہوئی وچ کعبے دے، دتے رب سائیں انج اعزاز اے۔ بنے غوث قطب ابدال قلندر، کئی سگ بن گئے شہباز اے۔ سید بھائی، کہ کٹھا جدن مدثر کوفے وچ کائنات دا پاک امام اے۔ پنج تن دے ویہڑے ہو گئی ہوسی، اوہدا شام توں پہلے شام اے۔ اور سخیاں دی خاص سخاوت تے کھلے رہے دروازے عام اے۔ لیا کوئی نہ بدلہ قاتل توں، دیندے رہے شربت دے جام اے۔ آفتاب بھائی، کہ گل ہر مسلم دے علم وچ اے، تاریخ وی نام نہاد اے۔ کہیں ماری پاک مسیت اچ کہیں نوں، راہسی ضرب مدثر یاد اے۔ میں عرض کرینا دس چھوڑے، مینوں علم دا کوئی استاد اے، جیندا قتل پیو دا 9 دینہہ پہلے، کیویں کرنی عید اولاد اے۔ بھائی جان، کہ ہن 9 دینہہ پہلے سوگ تے ماتم، کیویں لو کے مہندیاں لاواں، کیویں آکھیے منیے عید مبارک، کیویں روندے نین ہساواں۔ پورے ہوندے نہیں ارمان مدثر، بھاویں جتنے نیر وہاواں، سادات دے گھر اچ ماتم ہن، کیویں عید الفطر مناواں۔